بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ تاریخ جیہڑی ہے اوہ دن بہ دن بدلدی پئی ہے اور دنیا جیہڑی ہے اوہ ساہواں روک کے بیٹھی ہے اور مشرق وسطیٰ دی سیاست جیہڑی ہے اوہ ہمیشہ ہر روز اک نویں موڑ دے اتے جا کے اوتھے کھڑی ہو جاندی ہے۔ امریکہ اور ایران دے درمیان امن معاہدے دیاں تیاریاں ہن دھوڑو دھوڑ جاری نیں۔ ہن ایہہ معاہدہ صرف دو ملکاں دا معاملہ نہیں ہے بھئی ایہناں دا آپسی معاملہ ہے۔ ایہہ پوری دنیا دیاں نظراں دا اک مرکز بن چکیا ہے۔ مفاہمتی یادداشت دے اتے دستخط دی تقریب جیہڑی ہے، اوہ تہانوں میں دس دیواں کہ پہلے ہونی سی جنیوا دے وچ۔ ہن عین ٹائم دے اتے ایہہ جیہڑا میدان ہے جتھے سائن ہونے سی، اوہ بدل گیا۔ ہن جیہڑے ایہہ سائن ہونے نیں، اوہ جنیوا چ نہیں ہونے، کیونکہ اوتھے سیکیورٹی وجوہات جیہڑیاں نا، اوہدے کر کے ایہناں نوں سوئٹزرلینڈ دی جیہڑیاں پہاڑیاں نیں، اوتھے اک بڑا خوبصورت ریزارٹ ہے، برجن سٹاک اک ریزارٹ ہے، اوتھے منتقل کر دتا گیا۔ اور لوسرن دے قریب جیہڑا ہے، ایہہ دشوار گزار علاقہ ہے، جیہڑا کہ دنیا دے سب توں وڈے امن معاہدے دا گواہ بنے گا۔ اور بڑا خوبصورت ایریا ہے ویسے اوہ۔ 19 جون دی اوتھے تاریخ لکھی جائے گی دنیا دی۔ اور حیرت دی گل ایہہ ہے کہ اس عالمی امن معاہدے دی میزبانی کون کردا پیا ہے؟ پاکستان۔ پاکستان نے ایہہ بہت وڈی اک ذمہ داری ہے اپنے موڈھیاں تے چکی ہے اور پاکستان واسطے بہت وڈا سفارتی اعزاز وی ہے۔ وزیر اعظم شہباز شریف جمعرات نوں آپدی پوری ٹیم جیہڑی ہے، جیہدے وچ نائب وزیر اعظم اور وفاقی وزراء دے نال ہور وی کچھ خاص خاص لوگ ہیگے نیں جیہڑے سوئٹزرلینڈ واسطے روانہ ہوندے پئے ہے۔ دوجے پاسے ایران دے پارلیمانی سپیکر اور سینئر مذاکرات کار باقر قالیباف اس تقریب دے وچ آپدے ملک دی نمائندگی وی کرن گے۔ اچھا، کی پاکستان دا ایہہ کردار خطے دے وچ مستقل طور تے امن لے کے آئے گا؟ ایہہ اوہ سوال ہے جو کہ اس وقت پوری دنیا دے وچ گج وج کے وجی جا رہیا ہے۔ ہن سوال ایہہ ہے کہ ایہہ معاہدہ، ایہہ جیہڑی جیت ہے، ایہہ جیہڑی فتح ہے، کیہدی ہوئے گی؟ ایران کہندا ہے کہ جی ساڈی جت ہے، امریکہ کہندا ہے کہ ایہہ ساڈی جت ہے، مگر دونوں ملکاں نے آپدی آپدی جیہڑی جت دا جیہڑا ڈھول ہے، جیہڑا ڈھنڈورا ہے، اوہ پٹنا شروع کر دتا ہے۔ ایران دے وچ اک الگ خوشی دی دوڑ ہیگی ہے۔ ویسے تاں خیر ایران دی خوشی دے بہت سارے لوگ معترف وی ہیگے ہے۔ ایرانی پارلیمنٹ دے قومی سلامتی کمیٹی دے جیہڑے سربراہ نیں ابراہیم عزیزی، اوہناں نے تاں کھل کے اس چیز دا دعویٰ وی کیتا ہے اور اوہناں نے آکھیا ہے کہ جی ایران نے امریکہ نوں آپدیاں شرطاں دے اتے مذاکرات دی ٹیبل دے اتے آن تے مجبور کیتا ہے۔ ایہہ نہیں ہے کہ اسی اوہناں دی گل من کے ٹیبل تے بہہ گئے ہاں، نہیں، ایداں نہیں ہے۔ اسی اوہناں نوں مجبور کیتا ہے کہ آؤ، جے آؤنا ہے تے ایہناں شرطاں دے اتے۔ ابراہیم عزیزی دا کہنا سی کہ ایران دے اتے ہن کوئی وی آپدی مرضی مسلط نہیں کر سکدا۔ یک طرفہ فیصلیاں دا ہن ہمیشہ واسطے جیہڑا دور سی نا، اوہ ختم ہو چکیا۔ یعنی ایران ایہہ کہندا پیا ہے کہ اسی امریکہ دا لک جیہڑا ہے اوہ توڑ دتا ہے، میرا مطلب ہے آکڑ توڑ دتی ہے۔ ٹھیک ہے، دوجے پاسے امریکی صدر ڈونلڈ ٹرمپ وی میدان دے وچ آ گئے نیں اور ٹرمپ اس معاہدے نوں آپدی اک بہت وڈی کامیابی قرار دیندا پیا ہے۔ ویسے وی تہانوں پتہ ہے کہ اگر ڈونلڈ ٹرمپ ہار وی جاوے کسے وی معاملے دے وچ، تے تہانوں کی لگدا ہے کہ اوہ کہہ دے گا کہ میں ہار گیا واں؟ نہیں، اوہ کدی وی نہیں منے گا۔ اوہ اس معاہدے نوں وی آپدی کامیابی قرار دیندے پئے ہے۔ اور اوہناں دا ایہہ وی کہنا ہے کہ ایہہ نواں معاہدہ جیہڑا ہے اوہ ایران دی نیوکلیئر صلاحیت دے خلاف اک مضبوط اور لوہے دی دیوار ہے۔ اس موقع دے اتے سابق صدر اوباما دے ایران معاہدے دے اتے شدید تنقید وی کیتی گئی ہے۔ آپدے معاہدے دا موازنہ سابق صدر دے معاہدے دے نال کیتا اور نال نال کیتا دعویٰ کہ اوباما دا ایران معاہدہ مشرق وسطیٰ واسطے بہت خطرناک سی اور اوہ ایران نوں نیوکلیئر جیہڑا ہتھیار ہے اوہ وی دلوا سکدا سی، مگر جیہڑا آہ معاہدہ میں کردا پیا واں، ایہہ اوداں دا نہیں ہے، ایہہ تھوڑا مختلف ہے، ایہہ بڑا محفوظ ہے، تسی ٹینشن نہ لو، اور ایہہ بالکل عین ساڈیاں شرطاں دے اتے ہے۔ اچھا، یعنی کہ ہن ایہناں دوناں گلاں توں لگدا پیا ہے کہ دونوں آپدی آپدی جیہڑی جت ہے اوہدے دعوے کردے پئے نیں۔ مگر ایہہ تاں ہن وقت ہی دسے گا کہ بھئی اصل بازی جیہڑی ہے اوہ کیہدے پاسے گئی ہے۔ ٹھیک ہے، ایہہ میدان کیہنے جتیا، کیہنے نہیں۔ لیکن اس ساری صورتحال دے وچ بہت وڈا جھٹکا لگیا اک بندے نوں، یعنی اک ملک نوں۔ سب توں وڈا جھٹکا لگیا اسرائیل نوں، جیہدے کر کے ایہہ سارا معاملہ شروع ہویا، جھٹکا وی اوہنوں لگیا۔ ٹھیک ہے، امریکہ اور ایران اک دوجے دے نیڑے آ گئے اور اسرائیل دور دوربین توں وی نکل گیا۔ یعنی اس وقت اسرائیل دے وچ اک ماتم چلدا پیا، ٹھیک اے۔ اور امن دا جیہڑا دشمن ہیگا ایہہ اسرائیل، ایہنوں اس واری شدید شدید شرمندگی دا سامنا کرنا پیا۔ امریکہ اور اسرائیل دے درمیان اختلافات جیہڑے نیں اوہ کھل کے سامنے آ چکے ہن۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ اسرائیل دے ضدی رویے دے اتے سخت ناراض نیں اور ایتھے گل ایتھے تک پہنچ گئی اے کہ ڈونلڈ ٹرمپ نے نیتن یاہو نوں معاہدے دی تفصیلات دسن توں وی انکار کر دتا اے۔ نیتن یاہو نے بتھیرے ترلے کیتے، منتاں کیتیاں کہ please Donald Trump, tell me, آخر ہے کی ایہہ معاہدہ؟ مینوں دس تاں سہی، اندر دی خبر کی اے؟ اوہنے آکھیا، میں نہیں دسنی۔ اسرائیل خیر تلملا اٹھیا۔ امریکہ نے ایہدی اک نہیں سنی ہیگی اور امریکی حکام نے آکھیا کہ ایہہ معاملات انتہائی سینسیٹیو نیں اور قومی سلامتی دا تقاضا اے کہ ایہناں نوں محدود دائرے دے وچ ہی رکھیا جاوے اور کسے نوں وی ایہدی جیہڑی تفصیلات ہیگی آ اوہ نہ دسی جا سکے۔ اچھا، ایہہ سن کے اسرائیلی حکام دے جیہڑے پیر نیں، اوہناں تھلے جیہڑی زمین سی اوہ رہی نہیں، زمین نکل گئی۔ اوہناں نے اس فیصلے نوں غیر متوقع اور حیران کن قرار دتا اے اور بڑا تشویش دا اظہار کیتا اے کہ یار، یہ کیا کیا تم نے ہمارے ساتھ، ہیں؟ ایہہ چلدا کی پیا اے؟ تسی تے ایران کی کردے پئے آپس دے وچ؟ اور آہ پاکستان کی کردا پیا؟ اسرائیل نے برساں تک ایران دے اتے حملیاں دیاں دھمکیاں دتیاں اور ایران دے نیوکلیئر پروگرام دے جیہڑا نا اوہنوں روکن واسطے ہر ممکن دباؤ وی پایا۔ اور اج جیہڑا اے، جدوں امریکہ خود ایران دے معاہدے دی ٹیبل دے اتے آ کے بہہ گیا اے تے اسرائیل کولوں پچھیا وی نہیں۔ مطلب، ظاہری گل اے نا، اک بندہ جیہدے کر کے کم شروع ہویا، جیہنے آکھیا سی کہ امریکہ تم میرے دوست ہو، تم میرے بیسٹ بڈی ہو، اور بیسٹ بڈی نے فیر اوہ کم کر کے دکھایا کہ پچھیا وی نہیں، صلح وی نہیں ماری۔ سو لہٰذا ایہہ کہندے نا کہ بھئی جیہدے اتے ننگ دی پئی ہوندی اے، اوہی دس سکدا اے۔ اس ٹائم اسرائیل دی حالت دیکھن دے قابل اے۔ مطلب کہ اک پاسے ہاسا وی آندا اے کہ چنگا ہویا، سواد آیا، منہ کرارا جیہا ہوندا اسرائیل دی حالت ویکھ کے، تے دوجے پاسے نیں تے ترس وی آندا اے کہ اپنے آپ دا قد اچا کرن دے چکراں دے وچ پوری دنیا دے وچ کلا ہی ہو گیا۔ ٹھیک اے، اسرائیل جو کہ آپدے آپ نوں، اوہی گل اے، اک تھانیدار سمجھدا سی، اج آپدے ہی یاراں دی محفل توں باہر نکلیا پیا۔ ٹرمپ دے اسرائیل دے نال تعلقات نوں ہمیشہ بڑا مضبوط سمجھیا جاندا کہ بڑا سٹرانگ بانڈ اے ایہناں دے وچ۔ ٹھیک اے، نیتن یاہو کئی دفعہ دعویٰ کردا اے کہ بھائی، جیہڑا ڈونلڈ ٹرمپ اے، اوہ میرا بڑا اچھا ساتھی اے، میرا بیسٹ بڈی اے۔ اسی کدی متفق وی ہونے آں کسے گل تے اور کدی ساڈے وچ اختلاف وی آندا اے، لیکن ساڈی دوستی اوہ کدی نہیں ٹٹدی۔ اور ہن اطلاعواں ایہہ آندیاں پئیاں کہ ٹرمپ خود جیہڑا اے اوہ اسرائیل دے رویے توں سخت ناراض اے۔ امریکہ نے واضح طور تے پیغام دتا کہ مشرق وسطیٰ دی جیہڑی پالیسی اے اوہ اسرائیل دی مرضی دے نال نہیں چلے گی۔ ایہہ تبدیلی چھوٹی نہیں اے، ایہہ خطے دی پوری سیاست نوں اک نویں شکل دے سکدی اے۔ تسی ایہہ سوچو کہ جیہڑا ملک دہائیاں تک امریکہ دی کن دے وچ پھوک ماردا رہیا، حقیقت سامنے آئی اے تے اج امریکہ نے اسرائیل واسطے آپدے دروازے بند کر لئے، اوہ وی آرام نال نہیں کیتے۔ بندہ کسے دروازے تے جاندا نا تے دروازے نوں ٹھک کر کے بند کریدا تے اک آواز آندی اے، یعنی کہ بندے نوں یعنی ایہہ اشارہ دتا جاندا کہ یار، تیری کوئی اوقات ویلیو نہیں اے تے ایتھوں نکلدا ہو۔ اوہ کیتا، اوہدے منہ دے اتے دروازے بند کر دتے۔ اس سفارتی جنگ اور امن دیاں کوششاں نے عالمی سیاست دے اتے بڑے ڈونگھے، گہرے اور دیرپا رہن والے اثرات مرتب کیتے۔ اور ایہہ معاہدہ اگر کامیاب ہو گیا تے تسی کی سمجھدے او کہ صرف امریکہ واسطے چنگا اے؟ تسی کی سمجھدے او ایران واسطے چنگا اے؟ نہیں، مشرق وسطیٰ دا پورا نقشہ بدلے گا اس معاہدے توں بعد۔ ایران دے اتے لگیاں ہوئیاں اقتصادی پابندیاں ختم ہو جان گیاں، ٹھیک اے، اور جیہدے کر کے خطے دی جیہڑی معیشت اے اوہنوں اک نواں راہ ملے گا۔ لیکن کی اسرائیل اس معاہدے نوں تسلیم کرے گا یا فیر اوہی پرانی چال کھیڈ کھیڈدا رہوے گا؟ اور ایہہ کھیڈ جیہڑا اسرائیل کھیڈدا اے، تہانوں پتہ، تسی تاریخ چک کے ویکھ لو، ایہہ کوئی سال، 2 سال، 5 سال، 10 سال نہیں، دہائیاں توں، عرصے توں اسرائیل ہمیشہ نویاں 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 چالاں بندا رہندا اے۔ امریکہ دا اسرائیل نوں دور رکھنا ایہہ چیز ثابت کردا اے کہ سپر پاورز ہن وی آپدے مفادات دے اتے پرانے دوستاں نوں قربان کرن دے وچ کوئی وی ڈھل نہیں کردیاں۔ ایہہ معاہدہ صرف کاغذ دا ٹکڑا نہیں اے، ایہہ آؤن والیاں دہائیاں دی سیاست دا رخ جیہڑا نا اوہ صحیح کرے گا، سدھا پدھرا کرے گا اور اوہنوں اک نویں سمت دے گا۔ اور ایتھے ایہہ گل کریے کہ پاکستان دی میزبانی جیہڑی اے، اوہ اس گل دا واضح ثبوت ہے کہ عالمی سیاست دے جیہڑے ہن مہرے نیں، جیہڑے پیادے نیں، بدلدے پئے نیں۔ 19 جون دی تاریخ دنیا دا رخ بدلن والی ہے۔ ہن دیکھنا صرف ایہہ ہے کہ ایہہ جیہڑا برجن سٹاک ہے، ایہدیاں سرد پہاڑیاں تے امن دا سورج نکلدا ہیگا یا شاید اوتھے برجن جیہڑا نا اوتھے بیٹھے ہون سارے اکٹھے ہو کے تے نواں ہی طوفان اوتھے کھڑا ہویا پیا ہووے۔ ایہہ تاں 19 جون دا دن ہی دس سکدا ہے، اس توں پہلے دی بھوشیہ وانی اسی نہیں کر سکدے۔ ایہہ پہاڑاں دی گود دے وچ جیہڑا نا اوہ قلم جیہڑی اٹھے گی، جدوں سائن ہون گے اور تاریخ اک نواں صفحہ لکھے گی، ایہہ اودوں پتہ چلے گا۔ لیکن سوال ایہی رہن گے کہ اوہی گل ہے کہ جتیا کون ہے ایہدے وچ، کیونکہ ایس ٹائم زیر بحث جیہڑا سوال ہے ایہہ بہت زیادہ ہے۔ جیہڑا فاتح دا نام ہے اوہ کیہدا ہوئے گا؟ ٹرمپ دا ہوئے گا، یعنی امریکہ دا ہوئے گا، یا ایران دا ہوئے گا؟ کی ٹرمپ دی جیہڑی ایہہ چیزاں نیں، دیوار ہے جیہڑی ایہہ ٹرمپ دی، اوہ ایران نوں روک پائے گی جیہڑیاں اوہنے شرطاں لائیاں نیں اوہدے اتے؟ کی دنیا دا نواں ہیرو بن کے ایران ابھرے گا؟ ایہہ کھیڈ کھیڈن والا ای دس سکدا ہے۔ لیکن اوہ وچارا جیہڑا کھیڈ توں ہی باہر ہو گیا ہووے، اوہدا کی بننا ہے، ایہہ وی 19 جون نوں پتہ چلے گا۔ بہرحال، ایتھے پروگرام دے وچ اک بریک لینے آں اور بریک توں بعد گل بات جاری ہے۔ Welcome back ناظرین، مینوں پتہ ہے کہ تہاڈے دماغ دے وچ بہت سارے سوالات کھڑے ہوندے پئے آ اور اس وقت اک بہت وڈا سوال ایہہ وی سامنے آندا پیا ہے کہ امریکہ ایران معاہدہ آخر ہویا کیویں؟ ظاہری گل ہے، سوچدے ہون گے کہ بھئی اینے عرصے تک ایہہ معاملہ چلدا رہیا ہے اور ڈونلڈ ٹرمپ دیاں جیہڑیاں دھمکیاں نیں اوہ وی آئے روز آندیاں رہیاں نیں، ایدھروں ایران وی جیہڑا نا اوہ اٹ دا جواب پتھر نال دیندا رہیا ہے۔ آخر ہویا کی؟ اور اسرائیل جیہڑا اوہ کسے وی لحاظ نال نہیں چاہندا ہیگا کہ بھئی ایہہ معاہدہ ہووے۔ اوہ کہندا جی میں مندا ہی نہیں ہیگا۔ یعنی اوورآل سچوئیشن جیہڑی ہے نا اوہ بڑی ڈانواں ڈول جیہی ہے۔ اس ڈانواں ڈول جیہی سچوئیشن نوں آخر سہارا کیہنے دتا ہے؟ ایہہ گل بات ایتھے پہنچی کداں؟ کداں طے پا گیا ایہہ معاہدہ؟ اور آخر امریکہ اور ایران اک دوجے دے نیڑے تیڑے کیویں لگ گئے؟ ایہہ جناب برطانوی اک اخبار ہے، اوہنے اک رپورٹ سامنے رکھی ہے جیہدے وچ بہت سارے حیران کن انکشافات ہوئے نیں۔ ایہہ کہانی جیہڑی تہانوں صرف اک معاہدے والی لگدی پئی ہے نا، ایہہ صرف معاہدے والی نہیں ہے، بلکہ 50 سال دی دشمنی، کشیدگی، دھمکیاں، خفیہ رابطے اور سفارتی آزمائشاں دی کہانی ہے۔ ایہہ کہانی اک ایسے معاہدے دی ہے جو کہ کئی واری ٹٹدے ٹٹدے بچے، اور ایہہ کہانی ہے پاکستان دی۔ نا تسی حیران ہو گئے؟ آہ جیہڑا سارا رولا ٹھنڈا کیتا ہے، ایہہ جیہڑا واہ ورولا اٹھیا سی، کیہنے ٹھنڈا کیتا ہے؟ پاکستان نے، جیہنے کوئی رولا نہیں پایا، خاموشی دے نال اوہ کر کے دکھایا ہے جو کہ وڈیاں وڈیاں طاقتاں نہ کر سکیاں۔ جناب والا، اس پوری کہانی دے اصل ہیرو پتہ ہے کون نیں؟ دو ہی ہیرو نیں بس، تیجا نہیں، اونلی ٹو، دو ہیرو ہے، دو ہی ہیں ساڈے انمول رتن، وزیراعظم شہباز شریف صاحب اور فیلڈ مارشل سید عاصم منیر صاحب۔ ایہہ دونوں جیہڑے ہے نا، اوہ پردے دے اگے نہیں سی، ایہہ دونوں پردے دے پچھے کم کردے پئے سی۔ کوئی پریس کانفرنس نہیں کیتی، کوئی وڈے وڈے اعلان نہیں کیتے۔ وزیراعظم صاحب کوئی آ کے باہر کرسی تے بہہ کے پریس کانفرنس کہ میں یہ کرنے جا رہا ہوں، میں یہ کرنے جا رہا ہوں، یہ ہوگا، وہ ہوگا، ایسا کچھ نہیں کیا۔ کوئی وڈے وڈے اعلان نہیں کیتے۔ پاکستان نے ہیڈ لائن سفارتکاری دے اتے یقین نہیں رکھیا اور ایہی خاموشی ایہدی سب توں وڈی جیہڑی طاقت ہے اوہ بنیا۔ فیلڈ مارشل سید عاصم منیر نے دنیا دا چکر لایا، واشنگٹن گئے، تہران تک پیغام پہنچایا اور خلیجی ممالک دے نال کیتے رابطے اور ہر دروازے دے اتے جا کے دستک دتی، امن دا پیغام پہنچایا، لیکن رولا رپا نہیں پایا، شور کیتے بغیر، دھوم دھام توں بغیر، آپدے نال توتیاں واجے لے کے نہیں گئے کہ وہی وجائے تے آرام سکون نال دسیا لوکاں نوں، نہیں۔ اور ایہی وجہ ہے کہ ایہدے کر کے ایہہ جیہڑی ساری صورتحال ہے، ٹھنڈی مٹھی ہو گئی ہے۔ صرف اور صرف نتیجے دی فکر دے نال ایہہ چیزاں کیتیاں گئیاں نیں کہ آخر ایہدا اینڈ رزلٹ جیہڑا نا اوہ امن دی راہ نکلنا چاہیدا ہے۔ سیکیورٹی ذرائع نے دسیا ہے کہ ایہناں ساریاں مذاکرات دے وچ رابطہ کاری وزیراعظم دے ذریعے ہوئی اور سارے جیہڑے پیچیدہ معاملات نیں اوہناں نوں خفیہ رکھنا ضروری وی سی۔ اور جیہڑا ایہہ کہندا اے کہ جی رولا نہیں پایا، چپ کر کے بیٹھے رہے، کدی کدی خاموش رہنا انسان واسطے کمزوری نہیں ہوندا، بلکہ طاقت ہوندا اے۔ اور ایہی جیہڑی خاموشی اے، اوہ کمزوری نہیں سی، اک سوچی سمجھی اک حکمت عملی سی۔ اور اس مشن دے وچ پاکستان دا ساتھی بنیا، ہور وی جیہڑے ملک ہیگے نیں، اوہ وی بنے۔ اور دوحہ دے نال وی اک خفیہ سفارتی جیہڑا وفد اے، اوہ وی تہران پہنچیا۔ ہفتیاں تک ایہہ وفد جیہڑا اے، اوہ واشنگٹن اور تہران دے درمیان آندا جاندا رہیا اے۔ اک پاسے ڈونلڈ ٹرمپ سی، جو کہ بڑا جلدباز اے، گل نہیں مندا، اوہ ماڑی ماڑی گل تے اٹھ کے بھج پیندا اے، بڑا غیر متوقع جیہا، کنٹراڈکٹری بیانات آلا، اور ہر لمحے اک نویں چال، ٹھیک اے، اور سارکیسٹک جیہا بیہیویئر۔ دوجے پاسے تہران بڑا مضبوط، بڑا ڈاڈھا، بڑا محتاط، ٹھیک اے، اور اپنے معاملات دے وچ تھوڑا جیہا ٹھہراؤ نال چلن آلا، اور آپدے اندر کئی آوازاں دے وچ بٹیا ہویا۔ یعنی کسے وی صورت نال اوہ عوام نہیں چاہندی سی اوہدی کہ بھئی اسرائیل دے نال یا امریکہ دے نال کوئی گل بات ہووے، نہیں مننی۔ ایران دی قیادت نوں نہ صرف امریکہ دے نال گل کرنی سی، بلکہ آپدی عوام نوں وی ایہہ دسنا سی ایہہ کہ اسیں سمجھوتا نہیں کردے پئے۔ ایہہ سمجھداری اے۔ بہرحال، فنانشل ٹائمز دے مطابق اس سارے کھیڈ دے وچ شروعات جیہڑی اے، اوہ قطر دے اک خفیہ مشن دے نال ہوئی اے۔ قطری سفارتکار آپدی جان جیہڑی اے نا، اوہ جوکھم چ پا کے، جیہنوں کہندے نا داؤ پہ لگا دی جان، جان داؤ پہ لگا کے اوہ پہنچے تہران۔ لیکن اوتھے اوہناں دا استقبال بڑا ہی ٹھنڈا جیہا سی۔ یعنی اک وقت ایسا وی آیا جدوں قطری وفد نوں تہران ایئرپورٹ دے اتے کئی گھنٹے انتظار کرایا گیا۔ ماحول دے وچ کافی شدید تناؤ وی سی، اور کیونکہ دیکھو، ایہہ 50 سال دی دشمنی دا سایہ سی، اور اس طرح دے حالات دے وچ جدوں ایہہ پیچیدہ سفارتی عمل ڈبن لگیا، کشتی بالکل جیہڑا نا اوہ بلبلے اتے نوں آ گئے اوہدے کشتی دے، تے پاکستان پہنچیا تڑا تڑ اوتھے۔ پاکستان نے اس ڈاہواں کھاندی ہوئی کشتی، اس ڈبدی ہوئی کشتی نوں دتا جا کے آپدے موڈھے دے نال سہارا۔ پاکستان دے سینئر سیکیورٹی جیہڑے ذرائع نیں، اوہناں دا کہنا اے کہ اسیں کوئی ہیڈ لائناں آلی سفارتکاری تے یقین نہیں رکھدے تے نہ اسیں اوہ کیتی اے۔ اسیں بڑی خاموشی نال اپنا کم کیتا اے۔ لیکن تسیں کی سمجھدے او کہ سفر بڑا آسان جیہا سی؟ بڑا مشکل سی۔ اور ایہہ سن کے اگر تسیں ساڈا سفر سن لو نا، تے تہاڈے رونگٹے، جیہنوں کہندے نا لوں کنڈے، اوہ کھڑے ہو جان گے۔ اک رات قطری وفد تہران دے وچ بیٹھیا ہویا سی۔ کافی گھنٹیاں تک دماغ دا جیہڑیاں نیں، دماغ دیاں نساں جیہڑیاں نیں خشک کرن والی جیہڑی میٹنگ ہوندی اے یا مذاکرات ہوندے، اوہ چلدے رہے۔ اور ایداں لگیا کہ بھئی نا راہ نہیں نکل سکدا کوئی، اور کدی لگیا کہ شاید راہ نکل آوے۔ جنگ بندی دی توسیع، آبنائے ہرمز دی بحالی اور جناب والا جوہری مذاکرات the frame work, سارا کجھ جیہڑا نا اوہ اک شکل دے وچ اوہنوں ڈھالدے پئے سی اور وفد واپسی واسطے تیار ہو گیا۔ مگر اگلی صبح امریکہ دے لڑاکا طیاریاں نے جنوبی ایران دے وچ جیہڑا نا اوہ اہداف نوں نشانہ بنا دتا۔ یعنی ساری رات میٹنگ کر کے سارے راہ روہ کڈھے، سب کجھ ٹھیک ہو گیا اور وچ ایہناں نے ایہہ کارنامہ سر انجام دے دتا۔ یعنی کہ سارا کجھ اک ہی لمحے دے وچ تتر بتر ہو گیا۔ قطری وفد تہران ایئرپورٹ دے اتے پھس گیا اور گھنٹے فیر انتظار ہویا۔ ایران دے اندر غصہ سی، بے اعتمادی سی اور جنگ دا خدشہ وی سی۔ ٹھیک اے، اوہ کافی تیز سی۔ مذاکرات دا ایہہ راستہ کافی زیادہ جیہڑا بارود ہوندا اے نا، اوہدے نال بھریا ہویا سی۔ اک پاسے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی شدید جلدبازی اور غیر متوقع حکمت عملی اور ہر وقت جیہڑا کہ مینوں تسیں کجھ سمجھو بس، اٹینشن سیکر جیہنوں کہندے آ، کریڈٹ چاہیے مجھے، اوہ سی۔ دوجے پاسے تہران دی جیہڑا اے نا اوہ ناپی تولی سفارتی جیہڑیاں چالاں سی اوہ سی، جنہاں نوں آپدے داخلی حالات دا وی سامنا سی۔ اور جدوں وی پاکستان اور قطر معاملے نوں سلجھاندے سی تاں کوئی نہ کوئی حادثہ ہو جاندا سی۔ اور ایہی چلدا رہیا نا پچھے۔ دیکھو نا، جدوں کہندے سی کہ معاہدہ ہونے والا ہے، فیر کوئی نہ کوئی مسئلہ آ جاندا سی، فیر دھمکیاں آ جاندیاں سی۔ ایہی وجہ سی جیہڑا تہانوں میں سارا کجھ دسدی پئی آں نا، پچھے ایہہ چلدا پیا سی۔ اور ایون کہ اک رات تہران دے وچ ایرانی حکام دے نال طویل اور جیہڑا نا اوہ تھکا دین والا جیہڑا دن اے، اس توں بعد 14 نکات دے اتے مشتمل اک، تہانوں یاد اے، مفاہمتی جیہڑی یادداشت اے، اوہ تیار کیتی گئی۔ اس فارمولے دے وچ جنگ بندی دے وچ توسیع، آبنائے ہرمز دی بحالی اور جوہری پروگرام دے اتے دوبارہ گل بات the frame work شامل سی۔ ایران نے افزودہ یورینیم دے اتے گل بات اور امریکہ نے پابندیاں دے وچ مرحلہ وار نرمی دے اتے آمادگی جیہڑی نا اوہ ظاہر کر دتی، لیکن پاکستان نے اس نازک موڑ دے اتے وی ہمت نہیں ہاری۔ اور فیلڈ مارشل سید عاصم منیر دا پیغام بالکل واضح سی کہ خطے دے وچ امن ہونا چاہیدا ہے، سانوں امن چاہیدا ہے، چاہے جنیاں مرضی رکاوٹاں ہون، اسیں رکاوٹاں رکوٹاں توں کوئی نہیں ڈردے ڈردے۔ رکاوٹاں چک کے سائیڈ تے، جیہڑی رکاوٹ چک کے سائیڈ تے۔ پاکستانی سیکیورٹی ذرائع نے بعد دے وچ آکھیا کہ ایہہ اک ایسی جنگ سی جو کہ اسیں بغیر لڑے ہی جت چکے ہاں۔ اور ایہہ جملہ، ظاہری گل ہے، جنگ تاں لڑی نہیں، کوئی چھوٹا یا معمولی ایہہ جملہ نہیں ہے۔ ایہدے وچ پاکستان دی پوری دی پوری سفارتی کامیابی ایہہ سمیٹی ہوئی ہے۔ اس پورے مشن دے اصل ہیرو اور ماسٹر مائنڈ فیلڈ مارشل سید عاصم منیر نیں۔ فیلڈ مارشل نے بغیر کوئی جنگ لڑے پاکستان اور مسلم امہ واسطے اینی وڈی کامیابی حاصل کیتی ہے کہ الفاظ نہیں ہیگے کہ بیان کداں کریے اور دنیا دنگ رہ جاندی ہے۔ فیلڈ مارشل عاصم منیر نے اس معاہدے نوں اک پٹڑی تے جیہڑا نا اوہ لیایا ہے۔ امریکہ، ایران اور دنیا بھر دے طوفانی دورے کیتے، خفیہ دورے کیتے اور اوہناں نے واشنگٹن توں لے کے تہران تک ہر دارالحکومت دے وچ جا کے بڑی جرأت مندانہ پوزیشن لئی ہے۔ پاکستانی سیکیورٹی قیادت دا صرف اک ہی مقصد سی، خطے دے وچ امن، خطے دے وچ استحکام اور امت مسلمہ دے وچ مسلسل اور مستقل امن۔ اس پورے عمل دے وچ رابطہ کاری براہ راست وزیر اعظم شہباز شریف دے ذریعے ہو رہی سی اور جنہاں نوں سب توں پہلے جیہڑا نا اوہ اس تاریخی پیش رفت دا اعلان کر کے دنیا جیہڑی ہے نا اوہناں نوں حیران وی کیتا۔ سب توں پہلے ایہہ جیہڑی پیش رفت ہے، ایہدے بارے چ اعلان وزیر اعظم شہباز شریف نے ہی کیتا ہے۔ پاکستانی سیکیورٹی ذرائع دے مطابق پاک ایران مذاکرات دے وچ انتہائی پیچیدہ معاملات نوں جیہڑا نا اوہ حل کیتا گیا۔ بطور ثالث پاکستان نے اس معاملے دی ساری خفیہ ضروریات نوں پورا کیتا ہے اور ایہناں نکات نوں خفیہ رکھنا ایہدے واسطے ضروری وی سی تاکہ دشمن ایہدے وچ اپنا کوئی زہر نہ گھول سکے۔ پاکستان خطے دے وچ صرف کریڈٹ لین واسطے نہیں ہے، بلکہ سچے امن واسطے شامل ہویا سی۔ ایہہ اک ایسی جنگ سی جو کہ اسیں بغیر لڑے جتی ہے۔ اور اللہ تعالیٰ دی ذات دے اتے یقین ہے کہ ہن خطے دے وچ مستقل طور تے امن قائم ہو جائے گا۔ سیکیورٹی ذرائع دا ایہہ کہنا ہے کہ جنگ نہ ہون دی جیہڑی ہے نا ایہہ خواہش پوری مسلم امہ دی قیادت دی سی۔ اس واسطے اس تاریخی کامیابی the credit جیہڑا ہے اوہ متحدہ عرب امارات، سعودی عرب اور ترکیہ سمیت تمام مسلم لیڈرشپ نوں وی جاندا ہے۔ اگر ایہہ معاہدہ کامیاب ہو گیا تاں تاریخ صرف دستخط نوں یاد نہیں رکھے گی، تاریخ اوہناں خفیہ رابطیاں نوں وی یاد رکھے گی، خاموش سفارتی مشن نوں وی یاد رکھے گی، پاکستان دی ثالثی دی جیہڑیاں کوششاں نیں اوہنوں وی یاد رکھے گی، وزیر اعظم شہباز شریف دی جیہڑی رابطہ کاری ہے اوہنوں وی یاد رکھے گی اور فیلڈ مارشل سید عاصم منیر دے اس موقف نوں وی یاد رکھے گی کہ خطے دا امن کسے اک ملک دا نہیں ہے، بلکہ پوری امت مسلمہ دے مفاد دے وچ ہے۔ اسے اچھی خبر دے نال اک بریک لینے اور بریک توں بعد گل بات جاری۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ نا اک جملہ، جدوں ایہہ میں بریک توں بعد واپس آئی ہاں تے فوراً میرے دماغ چ آیا ہے کہ اک ہوندا لو ہیٹ ریلیشن شپ، لیکن ایہدے وچ نا بھارت دے وچ مینوں سمجھ نہیں آندی کہ ساڈا لو کتھے ہے، ویسے ساڈا ہیٹ ریلیشن شپ ہی ہے۔ لیکن ایہدی ذلالت دے اتے نا دلی طور تے دکھ جیہا وی ہوندا ہے۔ ویسے جدوں واہوا ہی ایہدی ذلالت ہو جاندی ہے نا تے دکھ جیہا ہوندا ہے، کیونکہ تہانوں پتہ ہے کہ دنیا دا نقشہ ویسے ہی بدلدا پیا ہے اور سفارتکاری دے میدان دے وچ بھارت جیہڑا ہے اوہدے واسطے مسلسل شکست جیہڑی ہے نا اوہ ہوندی پئی ہے تے کتے کتے دکھ وی ہوندا ہے، پر سکون جیہا وی ملدا ہے۔ جدوں بھارت کتے ذلیل ہوندا ہے تے تھوڑی جیہی چس جیہی وی آندی ہے نا، مزہ جیہا وی آندا ہے، تھوڑا کرارا کرارا جیہا نا لگدا ہے، منہ نوں سواد جیہا لگدا ہے۔ ٹھیک ہے، بھارت واسطے اک بہت وڈی اور عبرتناک خبر آ گئی ہے۔ اک پاسے پاکستان دی کامیابی دے جیہڑے ڈنکے نیں اوہ وجدے پئے ہے، ڈھول وجدا پیا پاکستان دا، ٹھیک ہے، تاں دوجے پاسے بھارتی وزیر اعظم نریندر مودی نوں عالمی سٹیج دے اتے شدید رسوائی، شدید ذلالت، ایہدا سامنا کرنا پیندا پیا۔ برطانوی پارلیمنٹ نے امریکہ اور ایران دے درمیان جیہڑی ایہہ جنگ بندی ہے اور امن معاہدے ہے، اوہدے واسطے پاکستان نوں پیش کیتا زبردست خراج تحسین۔ اور پاکستان دی تعریف کیتی۔ ہاؤس آف لارڈز دے وچ پاکستان دیاں تعریفاں دے جیہڑے پل ہے، اوہ بنھے گئے۔ برطانیہ دے پارلیمنٹ نے اس چیز دا اعتراف کیتا، منیا اس چیز نوں کہ پاکستان اور وزیراعظم شہباز شریف نے کلیدی اور تعمیری جیہڑا کردار ہے، اوہ ادا کیتا ہے اور اوہناں دے اس کردار توں بغیر ایہہ جیہڑا امن ہے، ایہہ جیہڑا امن معاہدہ ہے، ایہہ ہو ہی نہیں سکدا سی۔ لیکن جناب والا، اس چمکدی ہوئی سفارتی کامیابی دے برعکس فرانس دے شہر ایویان لیباں دے وچ کچھ اس طرح دا واقعہ آیا ہے کہ جس نے بھارت دا غرور جیہڑا اوہ خاک دے وچ ملا کے، بلکہ خاک نہیں، تدل تدل دے وچ ملا کے تے انج انج ہتھ پھیر دتا، چنگی طرح ملا دتا۔ جی-7 سربراہی اجلاس دے موقع دے اتے بھارتی وزیراعظم نریندر مودی دی جیہڑی ہے نا، اوہ ایسی کوئی توئے توئے ہوئی ہے جیہنوں اردو دے وچ جنگ ہنسائی کہندے۔ جنگ ہنسائی ہوئی کہ پورا بھارت شرم دے نال ہو گیا پانی پانی۔ ویسے ہن تاں ایہنوں خیر شرم وی نہیں آندی، کہندے نیں ایہدے دیدیاں چ شرم مک گئی ہے۔ سو لہٰذا بھارت دے دیدے کی، بھارت دے پورے وجود دے وچوں شرم مک چکی ہے۔ ایہہ ہن ڈھیٹھ ہو چکیا ہے۔ اگر ایہدی ہن جیہڑا نا اوہ ذلالت نہ ہووے تاں ایہہ آپ تشویش چ چلا جاندا ہے کہ ہیں، اج میری بےعزتی نہیں ہوئی؟ سوشل میڈیا دے اتے اک ویڈیو جیہڑی ہے اوہ اگ طرح پھیلدی پئی ہے اور اس ویڈیو نے مودی دے نام نہاد عالمی لیڈر ہون دا جیہڑا اک غبارہ سی، جیہڑا وڈا سارا غبارہ، گیسی غبارہ سی، اوہدے وچ سوئی مار کے ساری ہوا ای کڈھ دتی اوہدی۔ ویسے اپنے آپ نوں کہندا کہ جی میں بڑا طاقتور ہاں، ویسے اپنے آپ نوں کہندا کہ جی اسیں بڑے جمہوری ہاں۔ دنیا دے طاقتور ترین رہنماواں دی موجودگی دے وچ کی ہویا؟ گروپ فوٹو دے دوران امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے بھارتی وزیراعظم نریندر مودی نوں بری طرح نظرانداز کر دتا۔ ڈونلڈ ٹرمپ نے آکھیا کہ بھئی جا سائیڈ تے ہو جا، کھسک جا ایتھوں، اور اوہ منہ لکو کے تے سائیڈ تے ہو گیا۔ مودی جیہڑا نا اوہ منہ دیکھدا رہ گیا کہ بھئی ٹرمپ نے مینوں پچھے مڑ کے وی نہیں دیکھیا، کی کرتا ایہنے میرے نال؟ 490 دن توں بعد ہون والی اس ملاقات دے وچ گرم جوشی دا جیہڑا دور سی نا، اوہدا دور دور تک نام و نشان نہیں سی ہیگا۔ اور ویڈیو دے مناظر تاں تسیں چھڈ ہی دیو، ویسے میں کہہ دیواں گی کہ ویڈیو اگر چلا سکدے ہاں تے چلا دین ایتھے، کہ اینے شرمناک کہ بھارتی میڈیا خود ایہدے اتے ماتم کردا پیا، روئی پٹی جاندے نیں اوتھے ٹی وی چینلز جیہڑے نیں۔ میٹنگ ہال دے وچ دوناں نے صرف رسمی طور تے ہتھ ملایا۔ اوہ جیویں تسیں اکثر دیکھیا ہوئے گا کہ مودی جتھے وی جاندا ہے نا تے گھٹ کے جپھی، بندہ ایہہ نیڑے نہیں آندا تے مودی جیہڑا پہلے اوہدے اتے ڈگیا ہوندا ہے۔ لیکن اس دفعہ صرف اک، جیہنوں کہندے نیں کرٹسی کرنا، کرٹسی کیتی ہے، ایویں گونگلوآں توں مٹی لاہی ہے، رسمی ہتھ ملایا ہے، کوئی جادو کی جپھی اوہ نہیں ہیگی سی۔ جدوں سارے لیڈر باہر نکلے تاں مودی نے بار بار کنکھیاں دے نال جیہڑا ہے نا اوہ کافی توجہ حاصل کرن دی کوشش کیتی ٹرمپ دی کہ شاید محبوب میرے تے مہربان ہو جاوے، پر نہ، محبوب نہیں ہویا مہربان۔ جیہڑا امریکی صدر ہے، اوہنے منہ ہی دوجے پاسے نوں پھیر لیا اور اگے ودھ گیا۔ مودی نے ایہہ جیہڑا نا زبردستی جیہڑی دوستی ہے نا، اوہ لے کے چلدا پیا سی، لیکن ٹرمپ دی بے رخی نے اوہنوں اوہدی اصل اوقات، اصل ویلیو اوہ دسی ہے کہ کاکا، تیری کوئی قدر، تیری کوئی عزت، ویلیو، مطلب کہ میں تاں تینوں انسان نہیں سمجھدا۔ اوہ صرف اور صرف ایہہ امریکہ جیہڑا نا اوہ بھارت نوں ٹشو پیپر دی طرح یوز کردا ہے۔ بھارت اپنا منہ ماں پونجھ کے تے ٹشو سٹ دیندا ہے۔ اور مودی ایس ٹائم اک ٹشو پیپر دی مانند بن چکے ہے۔ خاص کر کے جدوں دی ایہہ جنگ ہوئی پاکستان دی اور بھارت دی 2025 دے وچ، اس توں بعد تاں مودی سرکار، تسیں دیکھ لو، جنے وی ملکاں چ جاندا ہے، اوہ ملک صرف ایہنوں ٹشو پیپر سمجھدے اور استعمال کر کے کہندے، چلو جی۔ ایہہ ایہدی اصل اوقات اور ویلیو۔ ایون کہ سفارتی جیہڑے مبصرین نیں، اوہناں نے تاں ایہنوں صرف اک سرد موہری نہیں قرار دتا کہ ایہہ ایویں ہی ہو گیا، بلکہ بھارت دی کھلی تذلیل قرار دتا ہے۔ اوہناں نے خود اس چیز نوں منیا ہے کہ بابا جی، بےعزتی ہو رہی ہے۔ اوہ الگ گل ہے کہ اسیں محسوس نہیں کردے پئے اپنے آپ نوں، ہیں۔ ویسے تاں لمیاں لمیاں گلاں کرن لگے تاں تھکدے نہیں ہیگے کہ اسیں جی وشو گرو آں۔ جدوں تسیں، دیکھو، میری گل تے غصہ نہیں کرنا۔ میں ویسے وی جیہڑا نا میرے واسطے ایہہ ٹاپک بڑا تتا جیہا ہوندا ہے۔ تسیں بھارت دے جنے وی نام نہاد جیہڑے اپنے آپ نوں صحافی کہندے، تسیں دیکھ لو اوہ کی کردے پئے نیں آئے روز۔ اچھا، اوہناں دے کولے نا آپدے ملک دے جیہڑے وچ اندر جیہڑی صورتحال چلدی پئی اے نا، اوہدے اتے کوئی گل بات نہیں کرنی، صرف اور صرف پاکستان، پاکستان دی گل بات کرنی۔ اور میں اک گل ایہہ وی واضح کر دیواں کہ تہانوں یاد اے کہ جدوں ایران اور امریکہ دا جیہڑا وفد اے اوہ پاکستان آیا سی اسلام آباد دے وچ، تے ایہناں دے وچ بڑا مسئلہ بنیا پیا سی کہ ایہہ کیا ہو گیا بھئی، ایہہ دونوں ملک جیہڑے نیں اوہ پہنچ گئے نیں پاکستان دے وچ، اور جدوں معاہدہ نہیں ہویا تے اوہ نچ نچ کے ایہہ پاگل ہوئے کہ جیہدے الفاظ نہیں ہیگے میرے کولے کہ دیکھیں جی، پاکستان نے تو بڑا رول ادا کرنا تھا، لیکن معاہدہ ہی نہیں ہوا، وہ تو بغیر کچھ کیے ہوئے لوٹ گئے ہیں واپس۔ ٹھیک اے، ایہی گل اے کہ ایہہ ہمیشہ ذلیل ہوندا اے۔ بہرحال، جیہڑی ایہہ محفل سجی سی، ایہدے وچ جیہڑا نا مودی دا کوئی بھرم بھار نہیں رکھیا گیا۔ کی ایہہ مودی دی نفرت انگیز سیاست دا عالمی جواب اے؟ یعنی ایہہ جیہڑا بی ایہنے بویا اے، کی ایہہ اوہدا حاصل اے؟ ایہہ سوال ہن پوری دنیا پچھدی پئی اے۔ مودی دی پھیلی ہوئی نفرت جیہڑی اے، ہن اوہ بھارتیاں واسطے وبالِ جان بن چکی اے۔ اور بھارت دا جیہڑا ایہہ نام نہاد چمکدا ہویا، دمکدا ہویا جیہڑا چہرہ اے نا، ایہہ جدوں دھوتا اے نا پاکستان نے، 2025 چ پاکستان نے ایہہ چہرہ چنگی طرح دھو دتا سی، چنگے صابن دے نال، تے وچوں نکلیا کالا، بلکہ کالا وی نہیں، کالے توے ورگا۔ ایون کہ میں نہیں ایہہ گل کردی پئی، خود بھارتی اک جریدہ ہیگا اے، اوہنے وی سارا ایہدا کچا چٹا جیہا کھول دتا اے۔ اوہ رپورٹ دسی جاندی اے کہ مودی دے خود ساختہ عالمی طاقت دے جیہڑے جھوٹے تاثر نیں، اوہنے بیرونِ ملک مقیم ہندوستانی نیں، اوہناں دیاں زندگیاں عذاب چ پا دتیاں نیں۔ جاؤ، جا کے رپورٹاں پڑھو۔ مغربی ممالک دے وچ رہن والے بھارتی ہن جیہڑا ہندو فوبیا اے، اوہدے نویں خطرات دا سامنا کردے پئے۔ مودی دے انتہا پسند حامیاں دی غیر ذمہ دارانہ حرکتاں اور فرقہ واریت جیہڑی ہیگی اے اور جیہڑی نفرت انگیز رویے نیں، ایہناں دے کر کے یورپی اور امریکی جیہڑے معاشرے نیں، اوہناں دے وچ شدید غصہ اے۔ باہر دی دنیا ہن مودی دے بھارت توں نفرت کردی اے اور اوہنوں اک نفرت پیدا کرن والی فیکٹری سمجھدے اے۔ اندرونی طور دے اتے وی مودی سرکار مکمل طور دے اتے ناکام ہو چکی اے۔ منی پور اور ناگالینڈ دی طرح ہن بھارت دی اک ہور ریاست جیہڑی اے، اوہدے وچ فرقہ وارانہ جیہڑی اگ اے نا، اوہ پھیل چکی اے بہت بری طرح۔ ایون کہ بھارتی میڈیا دے مطابق جیہڑی ریاست اتراکھنڈ اے، اوہدا اک ضلع اے، اوہدے وچ اک انتہائی معمولی واقعے نے خوفناک خونی شکل اختیار کر لئی اے۔ ٹھیک اے، اور زمین نوں پانی دین دے معاملے دے اتے ایہہ گل بات شروع ہوئی اور جھگڑا جیہڑا اے، اوہ مودی دی شہ رگ دے اتے جا کے ہندو مسلم فسادات دے وچ بدل گیا۔ اور اس جھگڑے دے دوران اک شخص نوں بے دردی نال قتل کر دتا گیا، جدکہ تن افراد شدید زخمی ہوئے۔ اس واقعے توں بعد پورے علاقے دے وچ ہنگامہ پھٹ پیا اور شدید کشیدگی وی پھیلی۔ پولیس دی موجودگی دے وچ اک خصوصی کمیونٹی جیہڑی ہیگی اے، اوہدے مرکزی ملزم دے گھر دے وچ اک بہت وڈا جیہڑا حصہ اے، اوہ ڈیگ دتا، جو کہ مودی راج دے نام نہاد قانون دا جنازہ اے۔ مودی نے اقتدار واسطے بھارت دے وچ جیہڑا نفرت دا بی بویا سی نا، اوہی گل اے کہ ہن اوہ درخت ہو گیا وڈا، اوہنوں چھانگن دی واری آ گئی اے۔ اس درخت نے پورے دے پورے بھارت نوں کھا لیا۔ ایہہ جیہڑی کشیدگی اے، ایہہ ثابت کردی اے کہ مودی دا جیہڑا نفرت والا جیہڑا پریوار اے نا، اوہ صرف اور صرف اقلیتاں دا خون بہاؤنا جاندا اے، ہور کچھ وی نہیں۔ اوہنوں امن دے راہ دا کچھ پتہ ہی نہیں اے۔ عالمی سطح دے اتے مودی دی ایہہ رسوائی اور اندرونی سطح دے اتے ملک دا ایہہ بکھریا ہویا جیہڑا سسٹم اے نا، اوہ واضح اشارہ کردا اے کہ مودی دا جادو، جیہڑا اوہ جادو کردا سی، سارا ختم ہو گیا۔ ٹرمپ دی جیہڑی اے نا، اوہ ایہہ چیزاں نیں، اوہ ظاہر کردیاں نیں کہ مغربی وچ رہن والے جیہڑے لوک نیں، اوہ ہن مودی جیہڑی ایہہ ڈکٹیشن ہیگی آ، جیہڑا فاشسٹ پالیسیاں نیں، ایہدے توں تنگ آ چکیا مغرب۔ مودی دی جیہڑی چودراہٹ اے، اوہنوں اوہدا شوق بہت مہنگا پے گیا۔ ہن جناب، ایہہ جیہڑی اگ اے، اوہ مودی دا وی سر لے کے جائے گی۔ اس پوری صورتحال دے عالمی سیاست اور علاقائی توازن دے اتے انتہائی گہرے اور دوررس جیہڑے سنگین اثرات نیں، اوہ مرتب وی ہون گے۔ بھارت جو کہ آپدے آپ نوں چین دے خلاف مغرب دا اک بہت وڈا ہتھیار اور اقتصادی طاقت دے طور دے اتے پیش کردا اے نا، اربوں ڈالر سمیٹدا سی، ہن مغرب دیاں نظراں دے وچ آپدیاں جیہڑی ساکھ سی نا اوہدی بنی ہوئی، اوہدی اہمیت کھو چکیا۔ اور دوجے پاسے آبویئسلی پاکستان، پاکستان دی شاندار سفارتی کامیابی، فیلڈ مارشل عاصم منیر دی جیہڑا نا اوہ مخلصانہ جیہڑیاں کوششاں نیں اوہ، اور برطانوی پارلیمنٹ دے وچ ملن والی اس شاندار داد نے بھارت نوں عالمی سطح دے اتے بالکل ہی تنہا اور الگ تھلگ کر دتا ہے۔ کھیل ہن پوری طرح بھارت دے ہتھ چوں گیا ہے نکل اور بازی پلٹ چکی ہے۔ مودی دی نفرت اور ایہدی جیہڑی قوم پرستی ہے، ایہہ جیہڑی سیاست ایہہ کردا ہے نا، ایہنے بھارت دا نا تماشا بنا دتا پوری دنیا دے وچ۔ جی-7 دا ایہہ جیہڑا وائرل ہون والا لمحہ ہے، ایہہ مودی دی جیہڑی سیاسی، جیہڑا ایہنے اپنے آپ نوں بنایا ہویا سٹیٹس، اوہدے زوال دی شروعات ہے۔ جیہڑیاں ایہدیاں مکارانہ جیہڑیاں چالاں نیں، اوہ ایہدے واسطے ہی پٹھیاں پیندیاں پئیاں نیں۔ اور خاص کر کے جیہڑا ایہہ گودی میڈیا ہے، ایہدا 24 گھنٹے جھوٹا پروپیگنڈا وی مودی نوں ایہدی جیہڑی عالمی ذلت اور رسوائی ہے نا، اوہدے توں بچا نہیں سکے گا۔ بہرحال، اسی تاں دیکھن واسطے پہلے ہی بیٹھے ہاں کہ ایہہ آپدی ڈگدی ہوئی ساکھ نوں کیویں بچاندا ہے، لیکن مشکل ہے، نہیں بچا سکدا۔ ایہہ کوئی نواں ڈرامہ کڈھے گا، اوہ ڈرامہ وی نہیں چلنا، کیونکہ مغرب دے وچ وی ایہہ ڈرامہ فلاپ ہو چکیا ہے اور بھارت دے وچ وی ایہہ ڈرامہ فلاپ ہو چکیا ہے۔ حقیقت ایہہ ہے کہ نفرت دی ایہہ دکان جیہڑی ہے، اوہ ہمیشہ واسطے بند ہون والی ہے اور مودی دا اصل چہرہ پوری دنیا دے سامنے بے نقاب ہو چکیا ہے۔ تاریخ دا جیہڑا پہیہ ہے نا، اوہ پوری طرح گھم چکیا ہے۔ سچے امن دی فتح ہوئی ہے اور تکبر جیہڑا کردا ہے، اوہدا سر نیواں ہو گیا۔ اور تکبر دا سر ہمیشہ اک نہ اک دن نیواں جناب والا ہو ہی جاندا ہے۔ اور تہانوں پتہ ہی ہے اس چیز دا کہ بھارت نے ہمیشہ نہ صرف پاکستان بلکہ ہن تاں اوہدے تعلقات بنگلہ دیش دے نال وی چنگے نہیں ہیگے۔ بنگلہ دیش، نیپال، افغانستان نوں تاں ویسے ہی یوز کردا ہے تے پاکستان وی نہیں۔ مطلب ایہہ چاہندا ہے کہ جسٹ میں ہی میں ہوواں۔ ہن اصل کہانی اک ایہہ وی ہے کہ اسرائیل دے سر دے اتے بھارت بڑا نچدا سی، بڑا ٹپدا سی۔ اسرائیل وی تہاڈے سامنے دیکھ لو، کلا ہو گیا۔ اور انڈیا، ایہہ پاکستان نے پہلے ہی کلا کر دتا سی اور ہن مزید کلا ہو گیا۔ ایہناں دوناں ملکاں دی اگے دی زندگی کی ہوئے گی، سوائے ذلالت توں، ایہہ ٹائم ہی دسے گا۔ بہرحال، پروگرام دا وقت تے ختم ہو چکیا۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلے پروگرام دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔